کتبات ساجد صاحب اور ملک شمشاد حسین فیاض صاحب وہ اگر میری آواز سن رہے تھے سٹیج تے تشریف لے آمن مار نور سمان سرکار تسی بھی جلدی تشریف لے آؤ تواڈے شدت نال انتظار کرتے پے ہیں اور میں جس ہستی نو سٹیج تے دعوت دے رہی ہاں پروردگار نے گوشہ تنہائی دے وچ بہ کے انہاں دی روح دی تخلیق کیتی وہ ایک ایسی ہستی ہیں کہ پنجابی ادب دی روح رواں انہوں آکھنا بیجا نہ اسی بس اتنا آکھ چا جگ سن لے میرا کچھ نہیں لگتا تاج تشریف لے آندے نے فخر پاکستان ماسٹر غلام حیدر تاج جی سارے وسڑیکاں براواں نو سلام ساڑے چھوٹے برا دی شادی بہرحال دو ترے دوڑے حاضری بطور مشارت نہیں پروگرام تو کچھ نہ بڑا وسیع جی آئی لیکن بہرحال مڑ بھی جڑے برا ہیں تانوں نے معذور بھی کیتا ہے دو ترے بند جی ڈاکٹر صاحب نفرت دے کاروبار ہو گئے اج تاج جہان تے آمے اج تاج جہان تے آمے وڈیائی تو کر کے نہیں راضی بندے بندیاں نال کلام نفرت دے کاروبار ہو گئے اج تاج جہان تے آمے وڈیائی تو کر کے نہیں راضی بندے بندیاں نال کلام بن گئی ای خالق مہر تے ماجھی عربی دی امت تمام ان اگلیاں ایک دو سالاں وچ ہن 12واں بھیج ایمان نفرت دے کاروبار ہو گئے اج تاج جہان تے آمے وڈیائی تو کر کے نہیں راضی بندے بندیاں نال کلام بن گئی ای خالق مہر تے ماجھی عربی دی امت تمام ان اگلیا ایک دو سالاں وچ ہن 12واں بھیج امام دیوے رب اکبر جے وطناں دا مینوں 4 دہاڑے راجے دیوے رب اکبر جے وطناں دا مینوں 4 دہاڑے راجے لا غرضاں دی چودراہٹ دے کر دیواں ختم رواجے لا غرضاں دی چودراہٹ دے کر دیواں ختم رواجے منہ دھو کے پہلوں شیشے چوں منہ اپنا ویکھ محتاجے گلاں وائے تو بالیاں کر کر کے کیوں مرویں کملیا تاج ایک دوڑ اور جی 5 پورے کرنے نہیں 5 سارے 5 میری توبہ تے زاری لکھ واری رس گیاں دے بھار بھریڑے رس گیاں دے بھار بھریڑے اج سگویں پیار دے رستیاں تے پھٹے لگ دے کون سلیڑے اج سگویں پیار دے رستیاں تے پھٹے لگ دے کون سلیڑے منہ بوڑ کے اونجتا سائے ویندا ہے بندہ جگ دے شغل بکھیڑے رس ونجن تو بعد بھی روسیاں دے نہیں لاندے تا تھکیڑے